تو خاموش کی نہیں نگاہ بلند سخن دل نواز جام پرسوز یہی ہے رخت سفر میرے کارواں کے لیے میرے کارواں پیری طریقت رہبر شریعت بقیت السلف زنت المشائخ عزت مآب عالی جناب پیر شمس الامین صاحب دامت برکاتہم القدسیہ سجادہ نشین آستانہ عالیہ قادریہ مانکی شریف وصدر تنظیم المشائخ اہل سنت والجماعت صلب سرحد تشریف اولیو فرمائلا چمن میں ان کا آ جانا بہاروں کی علامت ہے صدر محفل پیر صاحب مادہ مانکی شریف بجا طور بانے زمنگ استاد سر سر تاج دے زمنگ استاد سے وازنا دا آل سنت والجماعت دا کرونو دا زڑونو دڑکن دے پیر سے مبارک کم نامساعد حالاتو کی چھ دا آل سنت والجماعت دا دی روئے کاروان قیادت سنبھال کرے دے زد عقیدت سلام پیش کوما اور دعا کوما چھ رب ذوالجلال دے پیر سے مبارک سایہ پومنگ و تاسو قائم و دائم لری رب ذوالجلال دے دی پومر کے پا علم حلم و روحانیت کے مزید برکتن و آچولے کی اور اللہ پاک دے مزید اضافہ و فرمائی پیر سے مبارک تشریف اور یوں فرمائی دا زدہ تول انتظامی دے جانبہ دی پا خدمت عالی کی دیر شکریہ دا کوم چھ دی تشریف روڑلو اور زمانگا دی طالب علمانو پا سر بانی دا شفقت لاس کی خودو اللہ پاک دی زمان مستاز طول و حاضری قبول کی دا حیب سے قرآن طالب علمان برازی دا دی دستار بندی بدا دا مشایخ و پلاس بندی بدا حافظ محبوب علی صاحب چھ دا علاو دین صاحب دوی دے گڑی اسماعیل زائی حافظ محمد وقاس صاحب چھ دا حاجی رواد یودین صاحب دوی دے گڑی دولت زئی حافظ محمد اعزاز سے چدا منارس خان سے بزوئے دے بٹ سیرے شاباز گڑی حافظ محمد اعزاز سے نام معشوم رمک تزئی بزئی درمک حافظ نور اسلام سے چدی ریاض الدین سے بزوئے دے کوٹ دولت زئی گڑی کپورا جناب حافظ محمد اعزاز صاحب چی دا پلار دا سائے نا محروم دے مور ام نشت دے عدلتا دے مدرسہ کی بات کی گی بدا دے وہ یتیم معشوم نا پارا دیر لوئے اعزاز دے اللہ پاک دے دا پا عمر کی برکت واجو دے حافظ نور اسلام صاحب چی دے ریاض الدین صاحب زوے دے کوٹ دولت زائی حافظ محبوب اللہ جان صاحب دا محمد زمان صاحب زوے دے کوٹ دولت زائی حافظ وحید اللہ صاحب چید حافظ ارسلہ خان صاحب چید خالد خان صاحب زوئے دے کوٹ اسماعیل زائی حافظ ارسلہ خان صاحب چید خالد خان صاحب زوئے دے کوٹ اسماعیل زائی اس مسائبانو دا ناظر قرآن کریم مرگرو تا بخواست کی چاگیم راشی فضل نورانی صاحب دا ناظرے طلب علم دے ناظرے ختم اکڑ دے فضل نورانی صاحب شاہ بھائیات
نور حیات چنتوی دے گلی اسماعیل زید شہاب حیات دے نور حیات چنتوی دے گلی اسماعیل زید فرحاد حاوون چنتوی دے گلی اسماعیل زید حق مخنا پیسا محمد عباس محمد عباس دے محمد عجب چنتوی دے گلی اسماعیل زید تارون حیات دے نور حیات چنتوی دے گلی اسماعیل زید ستیس چیتائی چنتوی دے گلی اسماعیل زید اکبر علی وزیر علی صدوی دے گڑی اسماعیل زائی ابراہ رولانی صدوی دے گڑی اسماعیل زائی ابوزر صدوی دے نحیل فیل صدوی دے گڑی اسماعیل زائی محمد عویس کے احسان الدین سے دے کوٹ اسماعیل زائی وسیم خان کے شاہ ولی خان سے دے کوٹ اسماعیل زائی اجلال خان کے فیاض خان سے دے کوٹ اسماعیل زائی عبدالجلیل سے بنی اللہ سے دے کوٹ اسماعیل زائی عبدالجلیل سے بنی اللہ سے دے کوٹ اسماعیل زائی سید راسی جمال سید اصل ماچا سے میرے کوٹ اسماعیل زائی احتشام کلاب احتشام کلاب جن سے میرے کوٹ اسماعیل زائی شراب محبوب علی سے میرے کوٹ اسماعیل زائی افتوار جاری سید ملک جاری سے میرے کوٹ اسماعیل زائی سید القانین ماچا سید خادم اکبر سے میرے کوٹ دولت زائی وقار احمد ذوالفقار احمد سے دے کوٹ دولت زائی حامد علی ابو نعیم سے دے کوٹ دولت زائی محمد عباس سے مرشد سے دے کوٹ دولت زائی انیت الرحمان سے خضر محمود سے دے باجوڑ جنس میں اشتیاق خضر رحمان اللہ سے دے کوٹ دولت زائی شاہ سعود جلحاج فضل حلیب سے دے کوٹ دولت زائی راشد سے میرا بھی تین سے بھی الله پاک دې تاسو ته وایي او الله پاک دې تاسو ته آخرت او دنیا د کامیابۍ ذریعہ وکړي صاحبانو دې مرحلې ډېر ګران محترم او د علم او د علماو قدردان زما مراد ګران محترم جناب عزت معاف الحاج نواب زاده محمد علی خان ہوتی صاحب دې اللہ تعالیٰ دی پا عمر کی برکت واچوئی پس حد دی لری اللہ تعالیٰ اللہ سرپرستی دی موتا تو نصیب لری اگئی پا خدمت کی خواست کو ماں کی دی مخ کی کرسے دا تشریف روڑی اور دا دی پناس مانے با دا تجوید القرآن کریم دا طالب علمانو دا انعامات اور دا اعزازات دا دی پناس مانے ملوی گی دا تجوید قرآن دا دی تجوید قرآن طالب علمان قاری حافظ کبیر علی صاحب تفاس کو امچی تراشی یا محمد تاج سے زید کوٹ اسماعیل زائی و دا الہاج محمد علی خان سے پلاس من اخبل سند ہو قاری حافظ سعید الزمان سے دا مراد خان سے زید کوٹ اسماعیل زائی قاری محمد اسماعیل دا امریش خان زید کوٹ اسماعیل زائی قاری محمد عدنان چې د واصل خان زوی دی کوټ اسماعیل زئی قاری مہران علی چې د محمد کمال صاحب زوی دی کوټ اسماعیل زئی قاری محمد اسلام د عبدالسلام صاحب زوی دی کوټ گڑی اسماعیل زئی قاری ضیاء الاسلام صاحب چې د عبدالسلام صاحب زوی دی کوټ اسماعیل زئی قاری مجید احمد محمد ابراہیم سے جو گڑی اسماعیل زائی
قاری زہی زبیر احمد زبیر احمد چې د وزیر محمد صاحب زوی دی کړي اسماعیل زہی قاری قاسم ضیا چې د عبدالرحمن صاحب زوی دی کړي اسماعیل زہی قاری شهریار چې د جمشید خان زوی دی کړي اسماعیل زہی قاری حضرت سید چې د شمشاد خان زوی دی چھوٹا لاہور سوابی ماشاءاللہ طول ماشومان تدید تجوید القرآن دا فراغت دی اللہ پاک مبارک کی والدین دا پارا دا دید خاندان دا پارا صاحبانو دا حفظ قرآن اول دوم او سویم پوزیشن حاصل ان کی طالب علمان لا غوڑما پہلا انام چچا حاصل کرے پیر سے مبارکا حافظ زاہد اللہ سے اور تشریف روی پیر احمان کی شریف حضرت قبلہ جناب شمس الامین سے پلاس من اخبر انام حاصل جناب حافظ زاہد اللہ سے حفظ قرآن کے چدا چاول پوزیشن اشترے حافظ زاہد اللہ سے چدا حاجی تسبیح اللہ سے زوے دے پھر سے مان کی شریف مبارک نہ پر انعام حاصل کی دوہم انعام حافظ ضیاء الاسلام سے چدا عبد الاسلام سے زوے دے پیر طریقت رہبر شریعت جناب پیر احمد کریم سے مبارک پلاس بنے پر انعام حاصل کی جناب حافظ ضیاء الاسلام سے حافظ راشد محمود صاحب چیز سلطان محمد صاحب زوی دے مالا سبت خیل کڑی دولت زئی دے بخبر انام حاصلے جناب حضرت قبلہ صاحب زادہ عبدالحدی صاحب پلاس بانے تشریف روڑی اخبر انام حاصل کی تجوید قرآن اناماتی حافظ قاری زبیر احمد صاحب تشریف روڑی دے وزیر احمد صاحب زوی دے وزیر محمد صاحب مالا بوکی خیل کڑی اسماعیل زئی دا جناب الحاج محمد علی خان اوتی سے پلاس بن اقبل انعام حاصل کی جناب قاری حافظ زبیر احمد سے حافظ قاری سعید الزمان سے دا جناب امیر نواز قبلہ امیر نواز بابا جی سے مبارک پلاس بن اقبل انعام حاصل ہے حافظ قاری سعید الزمان سے دا مراد خان زویر حافظ قاری مہران علی سے دا محمد کمال سے زویر جناب قبلہ سید جعفر شاہ سے مبارک پلاس بن اخبر انعام حاصل کی جناب حافظ قاری مہران علی سے خدایو انعام بے خصوصی چچا سل پسل حاضریاں نکڑی دی جرا سے مشکل کو نکار دے گو ریڈیر جاتے قربان